اندر نبیاں تے ولیاں دیاں صفاں لگ جانگیاں تے حضرت جبریل اللہ کریم نو آ کے عرض کرنگے میرے مولا انہاں صفاں دے درمیان چوں حضرت نوح دیاں بیٹیاں گزرنا چاندیاں کہ آرڈر کرنا ہے آواز آئے گی میرے کو کے پوچھنا ہے لنگن دے تھوڑی دیر بعد جبریل امین عرض کرنگے یا اللہ حضرت یوسف دی ماں لنگنا چاندی ہے آواز آئے گی کہ پوچھنا ہے لنگن دینا تھوڑی دیر بعد جبریل امین عرض کرنگے میرے مولا حضرت حاجرہ اسماعیل دی امی جان لنگنا چاندی ہے آواز آئے گی لنگن دے تھوڑی دیر بعد پھر جبریل آ کے عرض کریں گا مولا بشرا دی ماں تے آدم دی بیوی حوا گزرنا چاندی ہے آواز آئے گی لنگن دے تھوڑی دیر بعد جبریل عرض کرنگے مولا حضرت مریم جناب عیسیٰ دی ماں آواز آئے گی لنگن دے میرے غیور سنی بھائیو اے نبیاں تے ولیاں دیاں ماواں تے بیبیاں جے اے عام عورتاں نہیں جے اللہ جبریل نو آکھے گا لنگن دے گزرن دے تھوڑی دیر بعد جبریل آکے ادب نال عرض کرے گا یا اللہ ہن تھوڑی دیر بعد حسین دی ماں فاطمہ گزرنا چاندی اللہ فرمائے گا رک جاؤ ینادی منادی من قبل الحق ایک منادی اعلان کرے گا یا اہل الحشر او قیامت دے میدان وچ آن والے ہو غدو ابصارکم اپنی اکھاں بند کر لو صرف اکھاں بند نہیں کرنیاں بلکہ نکسوں رؤوسکم اپنی گردناں بھی جھکا لو اپنی اکھاں بند کر لو گردنہ جھکا لو اللہ کتنی دیر فرمایا حتی تمر فاطمہ بنت محمد علی الصراط یہاں تک کہ لاڈلے نبی دی بیٹی فاطمہ پل صراط تو پار چڑھ جائے نہ تساں اکھاں کھولنیاں نے نہ گردنہ اٹھانیاں اتھے فکرہ دے مانگا تے پھر میں داد لے کے تے سمجھاں گا کڑا بندہ سیدہ کائنات دے ذکر تے خوش پیاندہ ہے تے جس بندے دے ڈھٹ وچ وٹ پوے اس بد نصیب دی داد میں نو ایویں ہی وارچ نہیں اللہ فرماندہ ہے اس وقت تک جب تک فاطمہ پل صراط تو پار نہ چڑھ جائے نہ تساں اکھاں کھولنیاں نے نہ گردناں اٹھانیاں نے اللہ کنی دیر فرمایا لاڈلے نبی نی لاڈلی تیئے چاہے تے ایک منٹ وچ لنگ جائے چاہے تے 2 گھنٹے لا دے نہ توڑیاں اکھاں کھلنیاں چاہی دیاں نہ گردنہ اٹھنیاں چاہی دیاں آئے حتی تمر فاطمہ بنت محمد علی الصراط اللہ تو انہوں عزت دے وے بولنا لے آبستی میری جھولی جس تو بڑی دعا کوئی نہیں جیڑا بولے اللہ اس نے مرنے ٹائم کلمہ بولنا نصیب فرمائے اللہ تو انہوں برکتہ دے وے اگلا فکرہ لو اوے نبیاں تے ولیاں دیاں گردنا قیامت دے میدان میں جدیان تے جھک جامن انہوں فاطمہ کہندے نہیں ثواب دی نجت دے نال سیدہ کائنات دا نام ہر بندے دی زبان تے جاری ہونا چاہی دے میں دعاواں دیندہ جاواں گا اور نبیاں تے ولیاں دیاں گردنا جدے آن تے جھک جاون انہوں فاطمہ نبیاں تے ولیاں دیاں گردنا جدے آن تے جھک جاون انہوں فاطمہ بنت محمد کہنے نے ہائے او فاطمہ اپنی چادر تطہیر نال جدی جتی صاف کر کے آکے پاؤ جی اس جی کو علی کہتے ہیں نبیاں تے ولیاں دیاں گردنا جدے آن تے قیامت دے میدان میں جھک جاون انہوں فاطمہ بنت محمد کہندے نے او فاطمہ اپنی چادر نال جدی جتی
جوتی صاف کر کے آکے پہنو جی اس جی کو مولا، آئے ہائے ہائے، اس جی کو مولا علی کہتے ہیں۔ اور نبیاں تے ولیاں دیاں گردنا جدے آڑ تے قیامت دے میدان میں جھک جاون انہوں فاطمہ بنت محمد کہتے ہیں۔ وہ فاطمہ اپنی چادر تطہیر سے جس کی جوتی صاف کر کے کہے پہنو جی، اس جی کو علی کہتے ہیں۔ اور وہ علی بھرے مجمع میں ہزاروں صحابہ کے سامنے مسجد نبوی کے میدان میں جس صحابی رسول کے ہاتھ پہ بیعت کر کے محمد کے مصلی کا امام، منبر کا خطیب مان لے، مومنوں کا امیر مان لے، اسے ابو بکر صدیق کہتے ہیں۔ تائیں بولے تاجدار گولڑا وارث ارث مہر علی گلے گلشن بابو جی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر فرمانے نے خدا جسے اوج کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ خدا جسے اوج کمال دیتا ہے پھر اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ پرکھنا ہو کسی کو اگر تو یا حسین کہو، یہ نام وہ ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ تائیں بولے شاعر اسلام حفیظ جلندری مرحوم حفیظ فرماندے نے کہ وہ فاطمہ، اوہ کون فاطمہ؟ میرے نبی دی بیٹی فاطمہ۔ کون فاطمہ؟ علی دی اہلیہ فاطمہ۔ کون فاطمہ؟ حسن دی ماں فاطمہ۔ کون فاطمہ؟ وہ نور العین، وہ لخت دلے محبوب سبحانی، وہ فخر حاجراؤ آسیہ، وہ مریم ثانی، جس کا ایک سجدہ ابرے رحمت خطا کارا، جس کی جنبش لب شاف جرم گناہگارا، وہ عبداللہ کی پوتی آمنہ کے نور کی بیٹی، وہ کملی اوڑھنے والے محمد نور کی بیٹی۔